علی دے نال لانا چاہیدا اے، ورد یا علی پکانا چاہیدا اے، دل علی دے نال لانا چاہیدا اے، ورد یا علی پکانا چاہیدا اے، دل علی دے نال لانا چاہیدا اے، ورد یا علی پکانا چاہیدا اے، سچا پیر ہی بنانا چاہیدا اے، مجلساں چ آنا جانا چاہیدا اے۔ مصطفیٰ نے گل دسی اے، زندگی علی علی اے۔ ہتھ بلند کر کے حیدری۔ محمد دے ہتھ چ محمد دا ہتھ، علی دے ہتھ چ علی دا ہتھ۔ میں ایہہ روایت دوبارہ کیوں پڑھنی اے؟ ایہہ ٹکڑا اس وجہ توں پڑھنا اے۔ ہن تے میں نا چیچ نال پیا پڑھنا۔ کیوں؟ بندیاں نوں غدیر چنگی نہیں لگدی۔ بندے آہندے نیں وی شیعیاں نوں ایہہ خیبر، خندق، غدیر، ایہدے توں علاوہ علی دی فضیلت دے جملے نہیں آندے۔ مالک تہانوں سلامت رکھے۔ چودھری صاحب، زندگی چ نا بندہ بندے دا پتر ہووے گا تے سوچے گا نا۔ جے بندے دا پتر ہی نہیں تے بندے دے پتر دے اُتے حلال ہے پاکاں دی ولایت۔ زندگی دا پتہ کوئی نہیں، لیکن جیہڑے میں جملے ہن آکھنے، بسم اللہ۔ علی ولی اللہ۔ یا علی، یا علی۔ بس تمہید ختم ہو گئی۔ کوئی ویر نہیں، کوئی بغض نہیں، کوئی عناد نہیں۔ ایہہ جملے جیہڑے میں پڑھن لگا، ایہہ میں ہن چیچے تے پڑھنا۔ کیوں؟ اس وجہ توں پڑھنا پیا، میرا دل راضی ہوندا۔ میں غدیر پڑھدا رہواں گا نا، میں علی دی، بادشاہ دی، آل محمد دی ولایت پڑھدا رہواں گا، میرے دل نوں سکون لبھے گا۔ کسے نال کوئی ویر نہیں۔ اجے تک میں کوئی جملہ ایسا نہیں آکھیا کہ وچوں کوئی بندہ اٹھ کے آکھے، قمر شاہ کی پڑھے۔ سانوں بڑا پتہ ہے اساں کی پڑھنا ہے، کیونکہ سانوں بڑا پتہ ہے توحید کی ہے، نبوت کی ہے تے امامت کی۔ میں منبر تے کھلوتا ہاں، سانوں زندگی چ آغا سید حامد علی موسوی سرکار، اک فقیر سید ہے، کوئی نہ میں پارٹی دی گل کرن لگا، نہ گروہ دی گل کرن لگا۔ سید مصلے تے بہندا ہے تے تسبیح نال دسدا ہے، تیری زندگی کیہڑے پاسے ٹردی ہے پئی، توں زندگی چ کرنا کی ہے؟ اس سید آکھیا بھئی زندگی چ پاکاں دی ولایت دا حیا کرنا ہے، سید دا حیا کرنا ہے تے پاکاں دی عزاداری دا حیا کرنا ہے۔ میں منبر تے کھلو کے کوئی غیر ذمہ داری والا کوئی جملہ ادا ہی نہیں کیتا۔ کوئی کسے مسلک نال تعلق رکھدا ہے، اگر حسین دی مجلس وچ بیٹھے، محمد دے ہتھ وچ محمد دا ہتھ، علی دے ہتھ وچ علی دا ہتھ۔ میں دوبارہ اس وجہ توں پڑھن لگا، میں ویکھاں کہ کنوں کنوں یاد ہے تے کنوں کنوں مزید چنگا لگے گا تے اوہ بولے گا۔ جنوں یاد ہوسی اوہ وی بولسی تے جس نوں چنگا لگسی اوہ وی بولسی۔ آخری بند تک کوئی لفظ میرا ضائع نہ کرسو، ساریاں نوں لفظ چنگا لگسی۔ محمد دے ہتھ وچ محمد دا ہتھ، علی دے ہتھ وچ علی دا ہتھ۔ مرزا اطہر لکھنوی، لکھنؤ دے عالم دین، منبر تے بہہ کے مجلس نال خطاب فرما رہے نیں۔ انہاں حدیث کوٹ کیتی، بسم اللہ الرحمن الرحیم، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ اک نوجوان سوہنی داڑھی والا مجلس وچ اٹھی کھلوتا ہے، ہتھ بنھ کے، مرزا صاحب، اگر سرکار یہ فرما دیتے، بسم اللہ الرحمن الرحیم، اولنا علی، اوسطنا علی، آخرنا علی، وکلنا علی، شیعوں کی زندگی اور آسان نہ ہو جاتی؟ مسکرا کے آہندن، بیٹا، چپ کر کے زمین پہ بیٹھ جاؤ۔ 1400 سال ہو گئے، لوگوں سے ایک علی برداشت نہ ہو سکا۔ مالک تہاڈے عقیدے نوں سلامت۔ محمد دے ہتھ وچ محمد دا ہتھ، علی دے ہتھ وچ علی دا ہتھ۔ کائنات دے ذرے ذرے دے پاسے مخاطب ہو کے محمد مصطفیٰ نے حکماً اک اعلان کیتا ہے، ہر مسلمان ذی شعور انسان، کلمہ گو تے واجب نہیں، اوجب ہے، محمد نوں منے تے محمد دی منے۔ شعر تے غور کرنا چاہنا۔ خم تے دسیا اے بانگ سرور، اوہدے سجا کے بانگ منبر، بعد میرے سب توں بہتر ہوسی میرا ویر حیدر۔ پلہ کوڑ توں بچانا چاہیدا اے، اینوں من کے سر جھکانا چاہیدا اے، بچیاں نوں وی ایہہ پڑھانا چاہیدا اے، منکراں نوں وی سنانا چاہیدا اے۔ گل قرآن وچ لکھی اے، زندگی علی علی اے۔